عورتاں نئیں گیاں گھر چھڈ کے آ جان، اگلیاں اک فون کردیاں نیں، "بھائی مجھے لے جاؤ۔" بھائی ایہہ وی نئیں پچھدا کہ قصور کیہدا۔ اوہ باہر کھلو کے کہندا، "باہر آؤ، میں آ گیا ہوں باہر، میں دیکھ لیتا ہوں ان کو۔" پاکستان دی کلے دی گل کر لو، اس معاشرے دیاں بیویاں زنا معاف کر دین گیاں، تہانوں نکاح نئیں معاف کرن گیاں۔ بھائی جان، ساڈا اج توں بعد ایہہ نعرہ وا کہ میری کمائی میری مرضی۔ ماشاءاللہ، پتر دی پہلی کمائی ماں دے ہتھ تے رکھ۔ اوہ پیو ٹونڈا وا۔ میں اپنی لائف چ سب توں زیادہ پیار جیہڑا نا، اوہ میں اپنے رب نال کردا۔ بیگم، میرے کول 600 روپے دی روز اکو ای ٹیکہ تیرے کول نئیں لوایا جاندا، ٹھیک آ؟ توں ایداں کر، توں مر جا۔ ملک چوں خسرے شارٹ ہو گئے، کسے دے گھر منڈا ہوندا، پیو بھرا آپے ای نچ رہے ہوندے نیں، اوہناں نوں سیلف خوشی مناؤنی پے رہی اے۔ آپ کی کمائی عورت کی مرضی۔ تے اوہدا جسم وی اوہدی مرضی۔ اوہدا جسم وی اوہدی مرضی۔ تے میری کمائی وی اوہدی مرضی۔ تہاڈی کمائی وی اوہدی مرضی۔ اودھر منہ کر، اکدم این دیکھ، لکھ لعنت تیرے تے۔ لو جی، دنیا تے نا کل چار ٹرک آئے منافقت دے، ساڈھے تن ایہدے گھر دے باہر لتھے نیں، ادھا دنیا چ تقسیم ہویا۔